تو برادران اسلام، آپ حضرات پنڈال میں تشریف لے آئیں۔ اب میں نظم کے لیے دعوت سخن دے رہا ہوں۔ شاعر اسلام، شاعر اہل حدیث جناب محترم عبدالعظیم ربانی صاحب الحمدللہ بہت بڑے شاعر اسلام ہیں اور نبی پاک علیہ الصلوۃ والسلام کے مداح ہیں۔ انشاءاللہ آپ توجہ کے ساتھ ان کی نظم سماعت فرمائیے گا کہ وہ آپ کے پیار محبت کو لے کر لاہور سے یہاں تشریف لائے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انشاءاللہ چند اشعار نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے انشاءاللہ پیش کر کے اجازت چاہوں گا۔ مجھ سے فوراً بعد انشاءاللہ العزیز خطیب پاکستان، حافظ الحدیث، حافظ مشکات، خطیب پاکستان حضرت مولانا قاری اکبر اسد صاحب حفظہ اللہ تعالی تشریف فرما ہے، اور خطیب اسلام حضرت مولانا ناصر مدنی صاحب تشریف لا چکے ہیں۔ میں شکر گزار ہوں خطیب اسلام حضرت مولانا قاری ہارون یاسر بگوی صاحب کا حفظہ اللہ تعالی کا، جنہوں نے آپ جیسے نیک لوگوں کی زیارت کا موقع نصیب فرمایا۔ بڑی توجہ کے ساتھ سماعت فرمائیے گا۔ سب نبیاں تے رسولاں دے امام سونیا، سب نبیاں تے رسولاں دے امام سونیا، ہر نوری خاکی تیرا اے غلام سونیا، ہر نوری خاکی تیرا اے غلام سونیا۔ او کھڑیاں دے رہن والیا، مرکن نداء اسلام دے اندر آن والیا، سونے نبی دیا سونے امتیا، بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں۔ جملہ سن کے سمجھ کے بلند آواز دینا سبحان اللہ دی چھال لائے، تاکہ ایک اگلی گال لائے۔ بڑی توجہ دینا سماعت فرمام دے جانا۔ سب نبیاں تے رسولاں دے امام سونیا، ہر نوری خاکی تیرا اے غلام سونیا۔ اللہ فرمام دینے کلمہ پڑھ کے ایک بار جن نے تینوں تکیا، کلمہ پڑھ کے ایک بار جن نے تینوں تکیا، جہنم ہو گئی ہے، جہنم ہو گئی ہے او دیتے حرام سونیا، جہنم ہو گئی ہے او دیتے حرام سونیا۔ سب نبیاں تے رسولاں دے امام سونیا، ہر نوری خاکی تیرا اے غلام سونیا۔ تورات موسیٰ، انجیل عیسیٰ، زبور داؤد نو، تورات موسیٰ، انجیل عیسیٰ، زبور داؤد نو، نازل ہویا تیرے سینے تے قرآن سونیا، نازل ہویا تیرے سینے تے قرآن سونیا۔ پھر میں کیوں نہ کہہ جاواں مالکا تیریاں نصاب مہربانیاں، رازقا تیریاں نصاب مہربانیاں، مولا تیری شان نرالی، نبی والی سب تیرے سوالی، اللہ تیری شان نرالی، نبی والی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی، منگتے فقیران دیا بارنا جولیاں، خالقا تیریاں نصاب مہربانیاں،
مولا تیری شان نرالی نبی والی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی جدوں دی ہے اسی ہوش سنبھالی اللہ تیرے درد سوالی کسی دے در اسی جانا نہیں ہو خیرہ تو ہی پانیاں خالقہ تیریاں نصاب مہربانیاں کھٹیاں دے رہنے والے کتاب و سنتیاں پروانیاں بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں جدے سینے دے اندر نبی پاک دا پیارے نبی پاک دے یارہ دا پیارے بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں مولا تیری شان نو ویکھاں چک دے کل جہان نو ویکھاں اللہ تیری شان نو ویکھاں چک دے کل جہان نو ویکھاں جیڑ دین تو قربان ہو گئے جیڑ دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں اللہ دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا نساء النبی لستن كأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا شان نبی دیا بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں مومنا دیا ماواں نے تے جنتاں دیا رانیاں خالقہ تیریاں نصاب مہربانیاں وقت بڑا کم ہے علماء اکرام تشریف فرمانے بڑی توجہ دینا سماعت فرمان دے جانا کریے شکر خدا دا لوگوں کریے شکر خدا دا لوگوں جنہیں ساڈا نصیب جگایا ہے کریے شکر خدا دا لوگوں جنہیں ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پاکے سانو سیدھے رستے پاکے اہل حدیث بنایا ہے اہل حدیث بنایا ہے جے فضل خدا نہ کرتا جے فضل خدا نہ کرتا اسا شرک کر دیا رہنا سی جے فضل خدا نہ کرتا اسا شرک کر دیا رہنا سی پکی قبراں شجراں کولو پکی قبراں شجراں کولو ہر دم ڈر دیا رہنا سی پکی قبراں شجراں کولو ہر دم ڈر دیا رہنا سی وچ شرک ہنیڑے بڑھ کے وچ شرک ہنیڑے بڑھ کے ایمی دوزخی بن دیا رہنا سی وچ شرک ہنیرے بڑھ کے ایمی دوزخی بن دیا رہنا سی کٹ شرک دے وچوں مولا کٹ شرک دے وچوں مولا سانو راہ توحید دکھایا ہے کریے شکر خدا دا لوگوں جن ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پاکے اہل حدیث بنایا ہے دیتے تانے میں نے لوکاں دیتے تانے میں نے لوکاں اسا سب کچھ جھلی جانے آ دیتے تانے میں نے لوکاں اسا سب کچھ جھلی جانے آ
ہنیرے وڑ کے سب کچھ جلی جانے کریے شکر خدا دا لوگوں جن ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے اہل حدیث بنایا ہے کریے شکر خدا دا لوگوں جن ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے